ایہہ لو، بیانہ دیو جی۔ جنے وی دینے بیانہ تسیں پھڑا چھڈو۔ فائنل، فائنل بیانہ۔ 80,000۔ ایس اتے تے ہی جیہڑی آخری گل ہے۔ نہیں، آخری گل کر چھڑی، 80,000 بس، ٹھیک ہے۔ کی خیال ہے؟ نہیں، نہیں، 80 نہیں، 90,000۔ 80 نہیں، 90,000۔ 90,000 روپیہ، 90,000۔ 80,000 بس، 80 بس۔ آخری۔ میں مونڈھے گھٹنا فیر۔ گل سن میری گل۔ یار، تیری وجہ بھلے کدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیریت سے ہوں گے۔ آج کا ولاگ شروع کرتے ہیں جی۔ تھمب نیل سے تو آپ نے دیکھ لیا ہوگا جی، ہم لینے کے لیے جا رہے ہیں چھوٹا بچہ جی بھینس کا، کٹی بولتے ہیں جی اسے۔ تو ابھی نا وہ تقریباً 2 سال کی ہے۔ تو ساتھ والے ولیج جانا ہے، اپنے ہی رشتہ دار ہیں جن کے پاس وہ ہے۔ تو میں اور ابو جان ابھی نکلتے ہیں تھوڑی دیر تک اور لے کے آتے ہیں۔ ابھی ہم حویلی میں ہیں، تو حویلی میں نا یہ جو پودے ہیں نا، ان کو پانی لگایا جا رہا ہے کہ یہ سوکھ نہ جائیں۔ پہلے جی حویلی میں نا نہ بھینس تھی، نہ اس کے ساتھ وہ بچہ تھا، تو خالی خالی حویلی تھی۔ پھر یہاں پہ حسنین بھائی نے کچن بنایا ہوا تھا، کچن جو ہے نا وہ ابھی ٹوٹ گیا۔ ابھی فی الحال یہ نا جانوروں کی جگہ ہو گئی ساری کی ساری۔ الحمدللہ جی یہ بھینس کا روم بھی تیار ہو گیا، بڑا زبردست سا VIP قسم کا، سوہنا لگ رہیا جی۔ ترپال پئے گی اتے، شاپر پئے گا تے فیر صحیح لگے گا۔ ویسے ہن کیسا لگ رہیا؟ فی الحال تے ٹھیک لگ رہیا کہ جدوں بارش آئی تے فیر نہیں صحیح لگ رہیا۔ فیر شاپر وی پا دیں گے جی، کوئی رولا نہیں۔ شاپر لیانے آں وڈا، کوئی نہیں لیا۔ سائیڈاں تے سوہنا بڑے کپڑے لانے نیں۔ ٹھیک ہے۔ تاکہ پانی اندر نہ جائے، ہوا اندر نہ جائے۔ ٹھیک ہو گیا۔ کیونکہ بے جان نیں، اوہ وی جاندار نیں، اوہناں دی وی جان ہے، ٹھنڈ لگدی ہے جی۔ شاپر اسیں وڈا لیاواں گے، لما شاپر۔ اوہ چھوٹا ترپال اپنے والا، اوہ اگے لانا پینا سانوں۔ ادھر؟ ہاں جی۔ نہیں، ادھر بھی بنھ چھڈنی ہے سائیڈ تے نا۔ اس سائیڈ پہ بھی ہم یہ جو جینتری ہیں، یہ لگا کے بند کر دیں گے، صرف یہ آگے دروازہ رہے گا تھوڑا سا نا۔ دروازے دے اگے لان واسطے نا۔ ہاں، اوتھے صحیح ہے۔ تے نہیں تے فیر کڑیاں بنا لینے آں آپے۔ نہیں، نہیں، ٹھیک ہے، ہن ترپال ہی لاواں گے۔ ادھر رہے ہیں جی اپنے عبداللہ بھائی اور سیف بھائی۔ عبداللہ بھائی، شعر تے سنا دیو اج فیر۔ شعر ہفتے چ اک واری ہوندا اے، روز روز سنیا کرو کسے کولوں۔ روز روز سناؤ عبداللہ بھائی، شعر کدے آپے وی لکھیا؟ نہیں یار، ایہہ شعر لکھنا کرنا ہن میں شروع کر لاں گا کل توں۔ ٹھیک ہے، نہیں پہلے آج تو سنائیں نا۔ نہیں یار، ہفتے میں سنائیں گے ایک بار آپ۔ نہیں، ایہہ نہیں، ماڑی گل ہے عبداللہ بھائی، ہر ویڈیو میں ایک شعر۔ عبداللہ بھائی، شاعر صاحب، تہاڈے پیراں نوں ہتھ لائیے۔ یار، مان لیا کرو کسے دی یار۔ اب جی، تہاڈا منڈا اک شاعر بنا کھڑیا ہے۔ شاعر بنیا؟ ہاں جی۔ ایہہ نہ اپنا رہنا تے نہ شاعر دا رہنا۔ کی خیال آ؟ شعر وی تباہ کر چھڈنا۔ ایہنے لے جانا سب کجھ۔ عبداللہ بھائی، شعر سناؤ، آپ ہی لکھو کوئی اپنا لکھیا دا شعر، جیہڑا مرضی ہوئے، جیہو جیہا مرضی ہوئے، اپنی زندگی تے لکھ دیو شعر۔ لگا دیں، لگا دیں پانی جی۔ اچھا اب جی، عبداللہ بھائی نوں نا فارم بنا کے دینا، ٹھیک ہو گیا؟ کاہدا فارم بنانا؟ جانور رکھے عبداللہ بھائی، بھینساں رکھے زیادہ۔ پٹھے پاندا نہیں تے فارم بنا کے دینا ایہنوں۔ پٹھے کیہنے پانے نیں؟ بندہ نال عبداللہ بھائی دے نال ہوئے گا، پٹھے وڈھے گا، پائے گا۔ میں ایہنوں کہیا گتاوا کر، تے کہندا گتاوا تے یار میرے کول نہیں ہوندا۔ اچھا۔ گتاوے دی مینوں جاچ نہیں۔ میں کہیا چل تینوں جاچ سکھانا۔ عبداللہ بھائی، ادھر آؤ، اج تہاڈا فائنل کریے کم۔ عبداللہ بھائی، تہانوں اگر اسیں فارم بنا کے دئیے مجھاں دا، گائیاں دا، تے چلا لو گے؟ تے تسیں نال ہو کے فیر چلا لاں گے اسیں۔ ہیں؟ تسیں نال ہو گے تے چلاں گے، میں کلیاں کیوں چلاں؟ اسیں نال ہی آں۔ فیر بندہ چلا جو لیندا یار۔ اوہ گڈی کلیاں چلانی پیندی اے، دوسرا بندہ نہیں چلا سکدا۔ آہ میں چلا لاں گا۔ سر، دوسرا بندہ نال بیٹھے دا ہوندا اے، اوہ دسدا رہے کہ بھئی، اگے کچھ آ رہی اے، آرام نال جے۔ ہائے ہائے، بئی دوسرا بندہ نہیں بیٹھا ہوندا۔ نہیں، دوسرا ہوندا اے کہ بھئی۔ عبداللہ بھائی، اسیں جے اگر تسیں کر لو گے تے اسیں ہن لین چلے آں کٹی۔ لے آؤ سر تسیں۔ لے آئیے۔ آہو، اوکھے سوکھے چلا چلو لاں گے۔ بنا دئیے۔ چلو بنا دیو۔ پٹھے وی وڈھنے نیں، ابو ہوری کہہ رہے نیں کم شم عبداللہ بھائی کوئی نہیں کردے۔ یار پٹھے چھوٹے چھوٹے نیں، میں تاں نہیں وڈھدا۔ کیوں؟ جدوں وڈا ہو جائے گا فیر وڈھ لاں کراں گے۔ خراب کرنے ہوندے نیں پٹھے۔ ہاں جی۔ چلیں جی، عبداللہ بھائی کو نا آہستہ آہستہ فارم بنا کے دیتے ہیں، ایک دم سے تو نہیں، لیکن آہستہ آہستہ جی ہم اپنا بڑا فارم جو ہے نا وہ بنائیں گے۔ فی الحال نا ہمارے پاس تو یہ جو ہے اسی سے ہی گزارا کرتے ہیں، آہستہ آہستہ کچھ نہ کچھ کرتے رہیں گے انشاءاللہ۔ باقی دیکھتے ہیں، ارادہ پکا مضبوط ہونا چاہیے، باقی اللہ پاک جو بھی کریں گے بہتر ہوگا انشاءاللہ۔ ابھی میں اور ابو جان جا رہے ہیں ساتھ والے ولیج۔ ہاں، کٹی بولتے ہیں اسے۔ تو ابھی چلتے ہیں، پتہ کر کے آتے ہیں کیا حساب کتاب ہے، کتنے پیسے ہیں اس کے۔ یہ درمیان والی کٹی ہے جی جو ہمیں چاہیے۔ ابو جان کہہ رہے ہیں کہ یہ لے کے ہی جانی ہے آج، لیکن جن سے لینی ہے نا انکل جی، وہ کتنی ڈیمانڈ کر رہے ہیں؟ 1 لکھ روپیہ۔ 1 لکھ روپیہ؟ 1 لاکھ بہت ہے جی، 1 لاکھ روپیہ زیادہ ہے۔ چلیں بحث کرتے ہیں، آتے ہیں نا ان سے نا، جتنے کم ہو سکتے ہیں نا وہ کرواتے ہیں۔ کی لگدا تہانوں کنے کو تک لبھ جائے تے صحیح ہے؟ 70 کو ہزار تک؟ ہاں۔ 70,000 ہم کہیں گے پہلے اس کا، چھوٹی سی ہے، اس کا 1 لاکھ روپیہ مانگ رہے ہیں۔ دونوں بھینسیں دیکھیں ماشاءاللہ کتنی پیاری ہیں ماشاءاللہ۔ السلام علیکم انکل جی، کی حال نیں؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ ہور سناؤ، سب خیریت ہے؟ کٹی اسیں لین آئے آں تہاڈے کولوں۔ لے لو کٹی، لے جاؤ۔ لے جائیے؟ آخری فیصلہ؟ ہاں۔ ویسے لے جائیے؟ ہاں جی۔ اسیں کدوں تہاڈے کول پیسے منگے نیں؟ منگے نیں؟ فیر دسو۔ اسیں پیسے منگے نیں تہاڈے کول؟ تہانوں وی پتہ ای دے کٹھی چنگی آ، مجھ کھول کے لے جاؤ۔ کیا بات اے! رہن دیو، کٹھی تک ای رکھو۔ نہیں پترا، مجھ لے جاؤ تسی۔ چلو آ جاؤ، اوتھے بہنے آں۔ ابھی جی ہوگا یہاں پہ سودا کٹی کا، کیونکہ ایسے تو ہم لے کے جا نہیں سکتے۔ انکل جی۔ ہاں جی، لے جاؤ پترا، تسی کٹھی لے جاؤ۔ دیکھ لے توں اوہ کٹھی دیکھ کڈی موٹی ہوئی اے۔ میں مونڈھے تہاڈے گھٹنا۔ ہاں جی، ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ خدمت کرنی چاہیدی آہندے نیں بزرگاں دی۔ اچھا جی۔ دسو۔ کنے فیر پیسے دے لینے؟ کیہڑی لینی، آخری اوکھڑی؟ اوہ لینی وچ والی۔ وچ والی؟ یار تسی آخری لے لو، وچ والی نہ لو۔ نہیں، وچ والی لینی آ۔ اچھا۔ آہو۔ چلو اوکھڑی لے لو۔ آہو۔ فیر؟ مونڈھے گھٹی ادھر آ کے۔ میں مونڈھے گھٹنا نا، ظاہر اے تھکاوٹ ہو گئی دی اے، کم آ جاؤ۔ تے پیسے تھلے آؤندے جانے۔ اسیں کدوں پیسے منگے تہاڈے کول؟ نہیں۔ کنے پیسے نیں؟ میں دسیا ای تیرے پیو نوں۔ دسیا۔ اوہ بہتے نیں نا۔ کنے بہتے نیں دسو؟ اللہ دے بندے، جھوٹی بنی ہوئی اے۔ اوہ تقریباً 30,000 زیادہ نیں، 70,000 دی صحیح اے۔ صحیح اے، 70,000 دی اے۔ ریٹ دیکھو تسی، چیز پالی دی اے۔ نہیں، اوکھڑی دے چھڈاں گے تہانوں 60,000 چ اوکھڑی لے جاؤ۔ نہیں یار۔ اوہنوں چھڈ کے۔ نہیں، نہیں۔ لے کھڑنی وی اوہی اے۔ اوہی کھڑنی اے جی۔ پسند سانوں آ گئی اے تے۔ تے لے جاؤ کھول کے۔ نہیں، انج نہیں کھڑنی یار۔ چلو دسو یار، سوچ وچار ہونے نیں بعد چ۔ اوہنوں مشتاق لکھ توں گھٹ نہیں دینی۔ او نہیں ہو، لکھ توں گھٹ نہیں دینی۔ قسم رب دی، ہے لکھ دی اے تے۔ او نہیں ہویا لکھ دی اے، لکھ دی نہیں نا۔ کنی اے، دسو تسی؟ لکھ دی نہیں نا، ایہو۔ تسی کنی اے؟ یار، جو اوہ چھڈ توں، اسیں کیہڑے وپاری آں یا قصائی آں، سانوں نہیں پتہ اس چیز دا۔ اسیں جیہڑی آ آہنے پئے کہ اینے دی ہے، اونے توں پیسے لے لے۔ 5000 چھڈ چھڈاں گا تہانوں۔ نہیں یار، 5000 نہیں چھڈ، جنے اسیں آہنے پئے اونے چھڈ۔ 5000 چھڈ چھڈاں گا، 2 مناں توں کٹی دتی اے۔ جاؤ کسے نوں پچھ لو جا کے، نیلی دی اے، دوسری نہیں اے، عام نہیں اے۔ جے نیلی وی نہ ہوئے، ڈاکٹر دیولی والا اگر آکھے نیلی دی نہیں اے، 3200 دا ٹیکا رکھوایا سی میں، اگر دیولی والا ڈاکٹر آکھے نیلی دی نہیں اے، تے وی میرے قلعے تے بنھ جاؤ۔ او چلو نیلی دی صحیح، 5 کر لے اتے، 75 کر لے۔ نہیں، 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 نہیں۔ ہاں۔ 5 تینوں چھڈ چھڈیا کہ 95۔ او یار، نہیں، 75۔ یار، انج نہ کرو انکل جی۔ نہیں، 95 دی۔ اسیں ہن آئے آں سپیشل۔ تسی جاں کٹی لے جاؤ، میری گل سنو، کٹی لے جاؤ۔ ہاں۔ میں نہیں آکھدا، گل کردا۔ اچھا۔ جے کھڑنی اے تے تہاڈے واسطے فائنلی اکو ای گل کرنی اے کہ 90,000 روپیہ، اس توں گھٹ نہیں ہونا۔ یار، یار۔ تاں اس توں گھٹ نہیں ہونا، قسم نال۔ 90 والا نے فگر سدھا کیتا اے کہ 90 جیہڑا نا فگر سدھا کر چھڈو۔ آہو، فگر نہیں سدھا کیتا۔ نہیں، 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 فگر نہیں سدھا کیتا۔ ہے ای 90 دی اے۔ میں اوہدے پٹھے وڈھ آیا دا۔ 2 مناں تاں تسی لے جاؤ۔ اوہدے واسطے میں پٹھے وڈھ کے آیا دا۔ یار، تہانوں آکھیا لے جاؤ۔ آہو، تے لے جاؤ تے چل 5 اتے کر لے، 80 کر لے۔ 90 ہو گیا۔ ہیں؟ اوہناں آکھیا 5 اتے کر لے، 90 ہو گیا۔ آہندے نیں پہلے بیعانہ پھڑاؤ جی، اک ای زبان کرو۔ ہیلو۔ نہیں۔ بیعانہ پھڑاؤ۔ ایہہ لو، بیعانہ دیو جی۔ جنے وی دینے بیعانہ تسی پھڑا چھڈو۔ فائنل، فائنل بیعانہ۔ ایس اتے تے ہی جیہڑی آخری گل، ہیں؟ نہیں، آخری گل کر چھڈی 80,000 بس، ٹھیک اے۔ کی خیال اے؟ نہیں، نہیں، 80 نہیں، 90,000۔ 80 نہیں، 90,000، یار۔ 90,000 روپیہ، 90,000۔ 80,000 بس، 80 بس۔ آخری۔ میں مونڈھے گھٹنا فیر۔ گل سن میری گل۔ یار، تیری وجہ بھرے کدے آ۔ ہیلو۔ کنا؟ 80۔ چلو پھڑ لو یار۔ بس۔ یار گل سن میری، گل سن، میں تینوں، اک منٹ سن لے پہلے، پہلے میری سنو۔ ٹھیک اے۔ تہاڈے واسطے۔ ہاں۔ تسی بھرا میرے، میرے ویہڑے آئے جے۔ تہاڈی قدر کراں، تہاڈے واسطے میں 90 چ تینوں 2000 دے سکدا۔ 2 مناں توں کٹی تاں جے لا لیو۔ یار، مناں مناں نوں چھڈ، میں ہی چلو ٹھیک اے جی، 5 پا لو تے بس اوکے کرو، فائنل کرو۔ ٹھیک اے انکل جی۔ نہیں، 80 ٹھیک اے۔ ٹھیک اے، 85 ٹھیک اے۔ چلو جی۔ مکن دو گل، کوئی نہیں۔ آہ 15 کتھے چڑھ چھڑے، پہلے 10 چڑھ کے تے 15۔ ہاں جی، ٹھیک ہو گیا سودا؟ ہیں؟ ٹھیک ہو گیا؟ توں تے نا ٹھیک آ۔ میری گل سنو۔ ٹھیک اے، 85 انکل جی، ٹھیک اے۔ کنا پا، اوہ رولا پے گیا جی، ابو ہوریں کہہ رہے نیں 80 چ فائنل ہویا، انکل ہوریں کہہ رہے نیں 85۔ 85 چ ہویا۔ یار، میں نا 80 چ فائنل۔ 85 چ ہویا، پچھ تے سہی، 85 چ ہویا۔ 85 چ ہویا، 85 چ ہویا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، گل ہو گئی ہے جیہڑی، ٹھیک ہے۔ انکل جی جو ہے نا، ہمارے رشتہ دار بھی ہیں، تو یہ سامنے چکی رکھی ہوئی ہے، اکثر ہم یہاں سے آٹا جو ہے نا وہ بنوا کے لے کے جاتے تھے۔ 85 چ ہویا جی، 85 چ ہویا، 80 چ ہویا؟ 80۔ 80۔ 85۔ 85۔ 85۔ 85۔ ہیلو، ہن بول رہا ہے۔ یہ ہیں شاہ زیب بھائی، انکل جی کے بیٹے۔ چلو جی، عبداللہ بھائی کے ہاتھ میں نا پکڑا دیا رسہ۔ چل بھائی شہزادی۔ عبداللہ بھائی، چلو کھچو ذرا تسی، کی گل اے تہانوں؟ زور اے نہیں؟ ہیں؟ عبداللہ بھائی آہندے نیں اسی پیار کرنے آں۔ ٹھیک اے انکل جی، بہت شکریہ۔ ٹھیک ہے سیف، توں وی نال ہی ساڈے آ جا۔ چلیں جی، عبداللہ بھائی نے کٹی کو پکڑا ہوا آگے سے۔ چل شہزادی، یہ کٹی جو ہے نا، انکل کہہ رہے تھے کہ رکھنے والی ہے، جب تیار ہو جائے گی نا تو ماشاءاللہ زبردست جو ہے نا رہے گا کام، اللہ کرے اچھی رہے، دودھ بھی بڑا زبردست دے گی۔ نسلی جو ہے نا وہ کٹی ہے، یہ کہہ رہے تھے انکل جی۔ چلو چلو عبداللہ بھائی، چھڈنی نہیں۔ انکل جی کہہ رہے تھے کہ یہ بڑی تیز ہے، بھاگ جاتی ہے۔ عبداللہ بھائی، ڈر رہی ہے جی، واپس بھاگنے کی کوشش کر رہی ہے۔ ماشاءاللہ، ابو جان کہہ رہے تھے کہ میں تو اس کا چارہ بھی کاٹ کے آیا ہوا ہوں کہ آج ہم نے لے کے جانی ہے یہ۔ یہ ڈانس بھی کر رہی تھی آگے۔ میں ایسے پیچھے پیچھے ہی رہوں گا، کہیں بھاگ ہی نہ جائے پیچھے کو۔ کمنٹ کر کے بتائیے گا کہ کیسی لگی آپ کو یہ کٹی۔ عبداللہ بھائی، ادھر سے کھیتوں سے ہو کے لے کے چلتے ہیں، جدھر سورج ہے ادھر کو ہم نے جانا ہے۔ یہ ساتھ ہی ولیج ہے، ساتھ والے ولیج سے ہم لے کے آئے ہیں۔ کھیتوں سے ہوتا ہوا جی ہم لے کے پہنچتے ہیں سیدھا ولیج۔ امی جان کو بھی یہ پسند آئے گی کٹی کافی۔ ماشاءاللہ، منہ جو ہے نا یہ چھوٹا سا ہے، خوبصورت سا منہ ہے۔ اس کو بولتے ہیں نیلی آنکھوں والی۔ نیلی نیلی کہہ رہے تھے، میں نے کہا پتہ نہیں کیا ہے، کہتے ہیں نیلی ہے، یہ نیلی آنکھوں والی ہے۔ ابھی بولی ہے کہ میں کدھر مجھے لے کے جا رہے ہیں۔ او پھڑو عبداللہ بھائی، نس گئی، نس گئی۔ شاباش، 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 چل، چل، چل۔ یہ جی آپ کو دکھاؤں، یہ نا چڑیوں کا گھونسلہ ہے، اس کے اندر کچھ بھی نہیں ہے، خالی ہے۔ یہ شاید کسی درخت سے اترا ہوا ہے، وہ میرے خیال میں یہ درخت سے نا اترا ہوا ہے۔ یہ دیکھیں، ادھر ہیں گھونسلے بنے ہوئے درخت پہ، تو یہ اسی کا ہی ہوگا، ادھر ہی رکھ دیتے ہیں۔ چلو، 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 شاباش۔ چل، چل، لے آ، لے آ، کھچ، کھچ، کھچ۔ عبداللہ بھائی کھچو، عبداللہ بھائی کھچو۔ سدھے ہی لے آؤ، سدھے ہی۔ چلو، چلو عبداللہ بھائی، چھیتی چھیتی کر لو۔ اوہو، کیچڑ میں جا رہی ہے بار بار۔ چلو کوئی نہیں، کھچ، کھچ عبداللہ، باہر نوں کھچ۔ انکل جان کے پاس جو دو بھینسیں تھیں، ان میں سے ایک بھینس تایا جان نے جو سیل کی تھی نا، وہ لے کے گئے ہیں۔ تو دوسری بھینس جو ہے نا، وہ کوئی اور تھی۔ اس کی جو ماں تھی نا، وہ انہوں نے پہلے کی سیل کر دی ہوئی ہے۔ چل، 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 چل۔ حویلی ہم پہنچ چکے ہیں۔ پہلا قدم رکھے گی حویلی میں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہاں جی حسنین بھائی، مبارک ہوئے بہت بہت۔ چلیں جی، کٹی اپنی حویلی پہنچ گئی ہے خیر خیریت سے۔ ابھی اس کو باندھتے ہیں بھینس کے ساتھ۔ یہ باندھ دی ہے ساتھ۔ ابھی بھینس جو ہے نا، چیک کر رہی ہے کہ یہ کون آ گیا۔ اب ڈرے گی نہیں بھینس، ڈرنا نہیں اب، ڈرنا نہیں۔ ابھی جی ہم کتر رہے ہیں پرالی کے ساتھ سٹالا۔ موٹر کے ساتھ ہم نے کترنے تھے، لیکن پانی والی موٹر چل رہی ہے باہر، تو اس لیے ہاتھ پہ ہی ہم کتریں گے۔ مشکل کم آ پرالی کترنا۔ یہ جی عبداللہ بھائی ابھی چارہ ڈالیں گے سب سے پہلے کٹی کو، اپنی کو۔ یہ عبداللہ بھائی کی کٹی ہے، ٹھیک ہے عبداللہ بھائی؟ چلو چلو عبداللہ بھائی، لے آؤ، لے آؤ۔ اینی محبت نہ پاؤ وچ ہن۔ یہ جی عبداللہ بھائی نرے ہی پٹھے پان لگے نیں عبداللہ بھائی، نرا ہرا۔ چلو جی، ابھی چارہ کھائے گی۔ عبداللہ بھائی کی، اب جی عبداللہ بھائی دے ناں کر دتی، عبداللہ بھائی دے ناں کر دتی اب جی۔ عبداللہ بھائی دی ہے۔ بڑے مزے سے کھا رہی ہے۔ شابا، شابا، شابا۔ تایا جان جی آئے ہیں ماشاءاللہ ہمارا جانور دیکھنے، کٹی۔ وعلیکم السلام۔ ہاں جی تایا جان، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ بیٹھو کرسی، عبداللہ بھائی کرسی سیٹ کرو ذرا۔ الحمدللہ ٹھیک ٹھاک۔ صحت دی سناؤ۔ تایا جان کی طبیعت جو ہے وہ خراب ہو گئی ہوئی ہے، پہلے شاید فالج کا اٹیک ہوا تھا، تو ابھی کچھ بہتر ہے طبیعت۔ بس آپ سب دعا کریں تایا جان پہلے جیسے صحت مند تندرست ہو جائیں۔ ہاں، دعاؤں کی ضرورت ہے۔ اللہ پاک صحت دے تہانوں۔ کیسی ہے کٹی ماشاءاللہ؟ الحمدللہ، بہترین ہے۔ سوہنی ہے۔ تو خیر جی، آج کا ولاگ یہیں پہ ختم کرتے ہیں۔ اگر ویڈیو اچھی لگے، ویڈیو کو لائک کریں، شیئر کریں اپنی فیملی ممبر کے ساتھ۔ اگر آپ نے میرا چینل ابھی تک سبسکرائب نہیں کیا ہوا، جلدی سے سبسکرائب کر دیں، ویڈیو کو لائک کر دیں۔ شکریہ۔ ملتے ہیں ایک نئی اور اچھی ویڈیو کے ساتھ۔ اپنا بہت سارا خیال رکھیے گا، دعاؤں میں یاد رکھیے گا۔ اللہ حافظ۔